الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه. ناد عليا مظهر العجائب تجد عونا لك في النوائب. كل هم وغم سينجلي بعظمتك يا الله وبنبوتك يا رسول الله وبولايتك يا علي يا علي يا علي يا علي يا صاحب الجمال ويا سيد البشر. من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد الخدا. بزرگ تو ہی قصہ مختصر. امداد کن امداد کن ازرنج و غم آزاد کن. در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر. اغثنی اغثنی وامددنی فی قضاء الحاجات یا قاضی الحاجات. اقضی حاجاتنا گنج بخش فیض عالم مظہر نور خدا. ناقصاراں پیر کامل کاملارا رہنما فریدہ نجپالا نگاہ مرشدہ خواجہ از تو فیلے باتو فیلے رحمت للعالمین. بابا سے بلند درود پاک پڑھو. اللہم صلی علی سیدنا و مولانا ماہی طیبہ دیا راہی سدرا دیا. ماہی طیبہ دیا راہی سدرا دیا. میں افل سجائی تیرے نام دے ماہی طیبہ. جتھے پہلے سے ہوتے رکھو. اچھا میں افل سجائی تیرے نام دے ماہی طیبہ دیا. راہی سدرا دیا. اچھا میں پھر سجائی تیرے نام دے ماہی طیبہ دیا. اور جیڑے کہندے نے عرشات کی میں گیا اے امنے کی جانن تیرا مرتبہ. جیڑے کہندے نے عرشات کی میں گیا اے امنے کی جانن تیرا مرتبہ. عرش اعظم تو ہو رہا پورے دی گل اس تو اگے رسائی تیرے نام دے ماہی طیبہ
سدرا دیا ماہی طیبہ دیا. یار عرضے ہے مینوں تسی لاکھ روپیہ بھی آج رات دے دیو نا تے اونی خوشی نہیں ہونی جنی تسی بولو گے تو خوشی ہوئے گی. اے داد نہیں جیڑا بندہ انہوں داد آندہ ہے 50 واری وضو کر کے بیعہ کرے اپنے ممبر مصطفیٰ تے کیونکہ یہ داد نہیں. داد تسی بول سو تو ملے گی. ذرا سبحان اللہ کو کہو چی. ایجنسیاں نے میرا نام دیتا ہویا لبیک یا رسول اللہ دی لسٹ ہے تے 3 واری چھاپا پہ گیا آج ساری دیاڑی میرے گھر فیصلہ آبادوں آیا تے آیا بھی بائی پاس گیا گھر بھی نہیں گیا بے کتے اے نہ ہوئے بھئی وعدہ ہویا وایا شوکت سلطانی نال مزمر ہو جائے. کمالیے دا پروگرام سی انہوں نے پتہ لگ گیا بھی کمالیے دا پروگرام ہے اتھ بھی اپنے نے لیکن انہوں چھڑ کے آیا میں پروگرام تے عرضے ہے قسم بخدا واللہ باللہ تعالیٰ کوئی خوش آمدی بات نہیں. اللہ جاندہ ہے اللہ دا رسول جاندہ ہے زہرہ دا بابا جاندہ ہے میں آپ دی محبت واسطے آیا بیٹھا. تسی صرف سبحان اللہ ماشاءاللہ آندے رہو. اے جڑا لنگر ہے یہ حسنین دے نانے نے بڑا ہی عطا کیتا ہے. یہ ضرورت ہوندی تو میں اتھوں کتے رستے جو پھڑ لینے سے پیسے دی کیڑی گل ہے سمجھ لگی نا. تے تسی پیسے نال داد نہیں دینی سبحان اللہ آ کے داد دینی. اے رضائیاں چودر ہاتھ کڈو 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 شاباش ہاتھ کڈو. سرکار دا میلاد ہوئے حضور دے عشق دی گرمی کافی ہے. سرکار دے عشق دی جڑی گرمی ہے نا دی جے گرمی ہوئے تے سرکار دا عشق سردی عطا کرتا ہے. یہ معتدل ہے نا حضور دا عشق بھی دوواں موسماں جسچر جا بن جاندہ ہے بندے دی طبیعت دے اندر. تے شعر سماعت کرو تو میں اپنی گفتگو دا آغاز کراں. قبلہ مہربانی آپ دی آپ نے حکم فرمایا میں حاضر ہوں. میرا غوث جلی خواجہ ہرد الولی میرا غوث جلی خواجہ ہرد الولی ایک تیرے نام تے سب نو منزل ملے ایک تیرے نام تو سب نو منزل ملے. او دنیا تے بن جاندہ کامل ولی اے جنہ تسبیح پکائی تیرے نام دے ماہی طیبہ دیا راہی سدرا دیا. میرا غوث جلی خواجہ ہرد الولی ایک تیرے نام تو سب نو منزل ملے. او دنیا تے بن جاندہ کامل ولی جنہ تسبیح پکائی تیرے نام دے ماہی طیبہ دیا راہی سدرا دیا. اسا محفل سجائی تیرے نام دے ماہی طیبہ دیا. حمد و صلاۃ و بعد نہایت ہی قابل صد احترام بزرگوں دوستوں بھائیوں انتہائی مشکور ممنون میزبانان محفل جناب بھائی ظفر کاٹھیا صاحب علی بہادر صاحب امجد کاٹھیا صاحب آپ نے حکم فرمایا فقیر حقیر بندہ نچیز حضور دے ذکر دی محفل دے اندر حاضر دعا کرنے ہیں اللہ تعالیٰ حق بیانی دی تو انہوں حق سن کے میلاد والے آقا دی سیرت دے عمل دی توفیق عطا فرمائے. 10 منٹ میں نے دے جانے نے جی اس تو بعد ٹائم تو آڈا ہے جی میں تو آڈا دل کرے بس ترجمہ سماعت فرما لو میں جڑی گفتگو کرنی ہے.
شیر مینوں گزارے مطابق پڑھ لینا، میں کوئی ضروری نہیں بھی میں کوئی اچا پڑھساں نیواں پڑھساں۔ شوکت سلطانی نعت خاں انہوں شیر پڑھنے جچدے نے، میں جنہیں شیر پڑھ لینے نہیں کافی نے۔ میں اپنا مدعا تانوں سمجھانا چاہنا، میں جو بیان کرنا چاہنا، اللہ نے اپنی لا ریب کتاب دے اندر ارشاد فرمایا والضحیٰ۔ 10 منٹ مس کر دیتے پھر شیران دا ذوق ہی لبے گا، بس بھی مولوی صاحب شیر بڑے سونے پڑھتے ہیں، بس تقریر دا سواد نہیں رہنا۔ والضحیٰ، اللہ نے فرمایا محبوبہ مینوں تیرے چہرے دی قسم، واللیل اذا سجا، او پتر چپ کر جا، چپ کر، واللیل اذا سجا، سونیا مینوں تیریاں زلفاں دی قسم، ماں ودعک ربک وما قلی، سونیا تیرے رب نے تینوں چھڈیا بھی نہیں تے تیرا رب تیرے تو ناراض بھی نہیں ہویا، وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ، سونیا ہر آن والی کڑی تیریاں عزتاں شاناں وقار وقایا بلندی عروج دے اندر تیرا رب ہو کے وعدہ کرنا اضافہ ہوندہ جائے گا۔ وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، سونیا ان قریب تیرا رب تینوں اینا عطا کرے گا تو اپنے رب دی عطا تے راضی ہو جائے گا۔ ایت سی جی ترجمہ جڑا میں بیان کر دیتا ہے، اگے چلیے ذرا اے دا پس منظر ذرا سمجھ لو، شان نزول کیے کیوں آیتاں دا نزول ہویا۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم نو اللہ نے دیتے یکے بعد دی گرے 3 پتر، توجہ میرے وال کرنی ہے، کوئی ایسی بات نہیں، کوئی بندہ مجبوری تو اٹھ کے جا رہا ہوئے گا، کوئی ایسی گل نہیں، جڑا جانا چاہتا ہے چلا جائے، جنہیں بیٹھنا ہے انہیں حضور دے ذکر دی محفل وچ بیٹھنا ہے، کوئی ایسی بات نہیں، کوئی مجبوری تو جا رہا ہے، کوئی پریشانی تو جا رہا ہے، کوئی سیر سپٹے واسطے جا رہا ہے، کوئی بات نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اللہ نے دیتے 3 پتر، ایک دی مہینے 4 مہینے عمر ہوئی، ایک دی 6 مہینے ہوئی، بعض روایات دے مطابق ایک دی عمر ہوئی 17 مہینے 17 ماہ۔ یہ تینوں بیٹے یکے بعد دی گرے فوت ہو گئے۔ خدا نہ کرے کسی دا پتر ٹر جائے، پتر ایک دیاڑی دا ہوئے تاں بھی قیمتی ہوندہ ہے، 17 سالاں دا ہوئے تاں بھی قیمتی ہوندہ ہے۔ جدو پتر ٹر جاننا تے پیو دی کمر ٹوٹ جاندی ہے۔ جدو حضور دے بیٹے وصال کر گئے نا تے سرکار تے صدمہ بہت پہنچیا حضور نو۔ کیا خیال ہے جیڑا نبی اپنی امت واسطے ایڈا حریص ہے، اپنی اولاد واسطے کیڈا حریص ہوئے گا؟ سرکار نو غم پہنچیا، سرکار دے دل تے بات گران گزری، ہون اتے شریکہ نے گلہ کرنی شروع کر دیتیاں۔ سہن کعبہ دے اندر بیٹھا ابو جال، ابو لاب، عتبہ، شیبہ اینڈ کمپنی، اس سارے نے بے کے تانے مارنے شروع کرتے۔ تو انہوں پتہ ہے نا کو خوشی غمی ہوئے تے شریک بڑا ساڑ کٹ دینے، پہمیں غم ہوئے وہ دوائی نہیں کہ لے کے دے سکیا، دوائی دارو نہیں کر سکیا، خدمت نہیں کر سکیا، تاں ٹور گیا، علاج معالجے دی سہولت کوئی نہیں سی۔ گلاں شروع کر دیتی ہیں تے گلاں یہ کیتیاں معاذ اللہ یاد باللہ ایڈا جو اللہ دا نبی ہوندا تے ساڑھے 11 پتر نے محمد نو رب ایک ہی دے دندا۔ اے جدو گل کیتی نا، ایک گل ذہن وچ رکھنا، پتر پریشان ہوئے پیو تسلی دیندا ہے، تھی پریشان ہوئے ماں تسلی دیندی ہے، مرید پریشان ہوئے مرشد تسلی دیندہ ہے، یار پریشان ہوئے یار تسلی دیندہ ہے۔ اتھے کملی والا پریشان ہویا، اللہ نے تسلی بھی عطا کی تھی تے تشفی بھی عطا فرمائی۔ ان ایتھے رک جانا، 15 دن دا سلسلہ جڑا وحی خدا بندی دا سینا، اے منقطع رہا انہاں دناں دے وچ۔ وحی خدا بندی دی جڑی لذت اور چاشنی سی نا قلب مصطفیٰ تے حاضر ہوندی، وہ تے تو حضور 15 دن تک دور رہے یا وحی نازل نہ ہو سکی۔ اگے وحی خدا بندی دا نزول ہوندہ سی تے چٹ لکھ کے کو پتے تے لکھ دا سی کو دیوارے کعبہ تے انج کر کے لٹکا دیندے سن، لوگ ویکھ دے سن۔ لیکن 15 دن تک وحی نہ نازل ہوئی، انہاں نے کافرہ نے مشرکہ نے آکھیا معاذ اللہ محمد دے رب نے محمد نو چھڑ دیتا ہے۔ یار کدے غور تے کرو، کائنات کسے دا ہے گا ایسا رشتہ؟ بھئی تانا زنی حضور تے کیتی ہے تے جواب میرا رب پہ دیندہ ہے۔ تسی ہولی سبحان اللہ آکھنا تو انہوں کہتے چاہ کے کوئی نہ لے جائے۔
سانو ڈر پیا ہوا اسی بیٹھے ہیں تواڈے سامنے سینہ تان کے کوئی نہیں سرکار دی خاطر اگے 4 مہینے رہے ہیں 3 مہینے اور رہ لی سا کوئی ایسی بات نہیں پریشانی دی گل نہیں اسی سرکار دا گھر ذکر کرنے ہیں صبح شام لنگر کھانے ہیں سرکار دا تے سانو اپنی جاناں پیش کرنی بھی چاہیے نے تے اسی کرنے بھی ہیں الحمدللہ ایسی گل نہیں یہ وعدہ وفا کرنے واسطے میں حاضر ہو گیا توجہ سرکار دی تسلی اور تشفی اللہ نے پتہ کی میں فرمائی توجہ میرے بل کرنی ہونا پہلی آیت کریمہ دا ترجمہ سماعت فرماؤ ودھا سونے مینوں تیرے چہرے دی قسم ہائے ہائے کیا تسلی اور کیا تشفی ہے فرمایا واللیل اذا سجا کملی والیا تیریاں زلفاں دی قسم ہائے ہائے کائنات وچ کوئی ہے کسی دا محبوب ایسا جڑا محبوب پریشان ہوئے تے بندہ مناوے تے آکھے یار تو بڑا سونا ہے تیریاں بڑیاں زلفاں سونیاں نے اے گل کر کے نا اگلی آیت کریمہ دے اندر اللہ نے فرمایا کملی والیا اے بدبخت لعین لعنتی مشرک کافر آندے نے محمد دے رب نے محمد نو چھڑ دیتا ہے کملی والیا تیرے رب نے نہ تینوں چھڑیا ہے تے تیرا رب نہ تیرے تو ناراض ہویا ہے ان جدوں اولاد ٹر گئی نا تے انہاں گلاں کیتیاں منقطع نسل تے انقطاع ہو گیا ہے اللہ نے پھر ایک چھوٹی جی صورت نازل فرمائی قرآن دی سب تو چھوٹی ہے مگر جامع صورت ہے جناب انس بن مالک فرماندے نے اگر سورہ کوثر ہوندی کلی پورے قرآن دیاں باقی 1 تو 13 سورتاں نہ بھی ہوندیاں تے اے صورت ہی کافی تھی ساڈے واسطے اللہ نے فرمایا انا اعطیناک الکوثر فرمایا کملی والیا اے تینوں آندے نے منقطع نسل ہو گیا ہے مینوں بڑے چہرے چمکتے تے روشن نظر آ رہے نے جڑے پڑھے لکھے زیرک دانا لوگ نے ویسے سارے ماشاءاللہ حضور دے غلام دانا تے عقل مند ہوندے نے سرکار دا کلمہ جو پڑھیا ہے تسی سمجھ جاؤ گے میری بات نو قرآن دی کسی بھی آیت ترجمہ تے تشریح پڑھنی ہوئے نا ماں قبل بھی پڑھی دا ہے تے ماں بعد بھی پڑھی دا ہے پھر ترجمہ تے تشریح سمجھ آندی ہے ایویں نہیں آندی ایڈا عالم فاضل کوئی بھی نہیں ہوندا بھی یکدم اشارہ تشریح سامنے رکھ دے ماں قبل پڑھو ماں بعد پڑھو 8 مفسرین نے ساڈے جنہاں نے اس سورت دا ترجمہ کیتا انا آتیناک الکوثر تو مراد کسی نے آکھیا نہر کوثر ہے کسی نے آکھیا حوض کوثر ہے کسی نے آکھیا اے کوثر کوئی باغ ہے بتھیریاں گلاں کیتیاں لیکن میں محمد دے گھر دا ترجمہ پڑھدا پیا جناب حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تفسیر ابن عباس فرماندے نے انا آتیناک الکوثر جب انہاں کافر آکھیا نا مشرک آکھیا لعینہ لعنتی آکھیا کہ محمد معاذ اللہ ابتر یعنی منقطع نسل بے نسل ہو گئے ان دی اولاد نہیں بچ سکتی اور خدا دی عزت دی قسم اللہ نے فرمایا انا آتیناک الکوثر کملی والیا بے شک اسا تینوں فاطمہ عطا فرما چھڈی فرمایا سونے اسا تینوں بولو بولو اسا تینوں فاطمہ عطا فرما چھڈیے کون فاطمہ اے میں اگے جا کے عرض کرنا تانوں فاطمہ کون ہے لیکن ایڈا توجہ نال سننا تاکہ مینوں پتہ لگ جائے بھی تسی ذوق دے اندر بیٹھے ہو عزیزان گرامی اللہ دا قرآن سماعت فرماؤ اللہ نے اپنی آیت کتاب دے اندر ارشاد فرمائے بسم اللہ الرحمن الرحیم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى اللہ نے اپنی لارہ کتاب دے اندر ارشاد فرمایا مسلمان بھائیو ایک کملی والیا مینوں تیرے چہرے دی قسم ہے اے میرے محمد مینوں تیریاں زلفاں دی قسم ہے ما ودعک ربک وما قلى کملی والیا اے منقطع نسل لوگ اے بے نسل لوگ اے بد کردار لوگ آندے نے محمد دے رب نے محمد نو چھڑ دیتا ہے لیکن آ محمد میں تیریاں شاناں تے عزتاں دے ڈنکے بجاندا
جانا اے کملی والیا میرے سونے محبوبہ تیرے رب نے تینوں چھڈیا بھی نہیں تیرا رب تیرے تو ناراض بھی نہیں ہویا اور اگلی آیت کا ترجمہ سماعت فرماؤ اللہ نے فرمایا کملی والیا ہر آن والا ویلا ہر آن والی گھڑی تیریاں عزتاں دے اندر اضافہ ہونا جائے گا والا سوف یؤتیک ربک فترضی کملی والیا جویں تو راضی ہو اویں تیرا رب وعدہ کردا ہے تینوں راضی کردا جائے گا اور دوسری سورۃ پاک دا ترجمہ سماعت فرماؤ اللہ نے فرمایا کملی والے تینوں فاطمہ عطا کیتی ہے فصلی لربک وانحر کملی والے نماز پڑھیا کر تے قربانی دیا کر ان شانی عطا هو الابتر کملی والے جڑے اپنے 11 پتر لئی پھردے نے انہاں چوں کوئی بھی نہیں بچے گا لیکن فاطمہ بیٹی ایسی عطا فرمائی ہے قیامت تک آن والا ہر سید فاطمہ دی اولاد پورا قرآن پہ ہے 6666 آیتاں نے ذرا توجہ کر دے جانا جناب موسیٰ دی اولاد کا ذکر قرآن وچ کوئی نہیں جناب عیسیٰ دی اولاد کا ذکر قرآن وچ کوئی نہیں جناب ہارون دی اولاد کا ذکر قرآن وچ کوئی نہیں جناب ابراہیم دی اولاد جناب اسحاق دا ذکر ضرور ہے اسماعیل دا ذکر ضرور ہے لیکن خدا دی عزت دی قسم ہے لیکن جب میرے محمد دی واری آئی ہے اللہ فرماندے کملی والیا اگر میں تینوں پیدا نہ کردا تے اپنا رب ہونا بھی ظاہر نہ کردا سونیا تینوں پیدا نہ کرنا ہوندا نہ مشرق بناندا نہ مغرب بناندا نہ شمال بناندا نہ جنوب بناندا ساری کائنات بندی نہ اگر کملی والیا تینوں پیدا نہ کرنا ہوندا ایک گل توجہ نال سن لو میرے آقا دی شہزادی صاحبزادی فاطمہ دا مقام پتہ کی ہے جے میرے تے فتوہ سویرے نہ لگے تو میں گل کر چھڑا علامہ محمد اقبال قلندر لاہوری پتہ کی اندے نے فاطمہ تیرا مقام تے مرتبہ اے وے تیری قربانی دراصل عبادت ہے لیکن میرا دل کردہ ہے کہ جدو میں حضور دی بارگاہ چ جاواں نا عمرے واسطے حج واسطے بیت اللہ دے طواف تو پہلے میں تیرے مزار دا طواف کراں بیت اللہ دے طواف تو پہلے میں تیرے مزار دا طواف کراں سیدہ اگر تیرے بابے دی شریعت دیاں بیڑیاں میرے پیراں چ نہ ہوندیاں تے میں خانہ خدا دے طواف تو پہلے تیرے مزار دا طواف کردا اے ہے فاطمہ کون فاطمہ جناب والا حضرت پیر سید شیر محمد شاہ صاحب فتح پوری رحمت اللہ کے تعالی علیہ آپ نے کرم اٹھائی آپ نے فرمایا زال ذکر تیرے دی لگیا سے چروکی اے جدالا فرمائے اے مست تدکی اور جاگے شوق پرانے نہیں ہو گل اجوکی اے ڈھولا غیر کی جانا اے ڈونگی رمز انوکھی اے ڈھولا غیر کی جانا اے ڈونگی رمز انوکھی عزیزان گرامی میرے بھائیو میں عرض کردہ جاواں میرے نبی پاک دی بیٹی دا مقام کیے میرے سرکار دی شہزادی دا مقام کیے میلاد سنن تو پہلے حضور دی بیٹی دی سیرت سماعت فرما لو تاکہ جناب والا گھراں چ بہنا بیٹیاں میریاں بیٹھیاں نے یقیناً سیرت طیبہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا او بھی اڈاپٹ کرن دی کوشش کرن گیاں او بھی اپنان دی کوشش کرن گیاں خدا دی عزت دی قسم
ہے میرے ماں دے سر تے جڑی چادر موجود ہے، تیری بیوی تیری بہن تیری بیٹی دے سر تے جڑی چادر موجود ہے، خدا دی عزت دی قسم ہے اے چادرہ کدے بھی نہ سرا تے ہوندیاں اگر سیدہ کائنات محمد دی بیٹی بن کے نہ ہو۔ ہاتھ جا کے سبحان اللہ کو گل ذہن چ رکھنا، دنیا دے بڑے بڑے لوگ تانوں لجپال نظر آن گے، میرے آقا دی تھی ورگا لجپال کائنات وچ کوئی نہیں۔ بس میں سنانا ہے تانوں، سیدہ سنانی ہے، سمجھو سیدہ ہی ملا دے، کیونکہ جس سیدہ تھا پتر میدان کربلا چ قربانی نہ پیش کردا تے اپنے بچے نہ کو آندا تے اج میں تو بہ کے تے حضور دا میلاد ورنہ سن دے ہوں۔ اے یقین کرو اے سیدہ زہرا پاک نو سلام کرو۔ 12 ربیع الاول والے دن میرا خطاب سی کمالیہ شہر دے اندر، بہت بڑے علماء بیٹھے سن مفتیان، میں کہا جی گل سنو، تواڈے سراں تے جڑیاں ٹوپیاں تے پگڑیاں نے نا، اے زہرا دے پتر دے قدماں دی خاک دا صدقہ ہے۔ آج جتھے حضور دا میلاد پڑھتے پہ ہو نا، سیدہ زہرا نبی سلام کرو، سیدہ تیرے پترہ نے جڑی قربانی دیتی ہے نا، وہ لا زوالے بے مثلے بے مثالے، جتھے سرکار کی آمد مرحبا آکھ دے ہو نا، اتھے حسینیت زندہ باد بھی آکھو۔ حق کے وے ایک نہیں بھی میں کوئی اہل تشریح مکتبہ فکر نال تعلق رکھنا نہیں، میں نو اپنا مسلک پیارا ہے، انہاں لوکاں نو اپنا مسلک پیارا ہے، ہر بندے نو اپنا اپنا مسلک پیارا ہوندا ہے۔ میں کسی دے مسلک تے تنقید نہیں کردا، لیکن خدا دی عزت دی قسم سیدہ زہرا پاک نال جنہ اسی پیار کرنے ہیں کردے ہی کوئی نہیں۔ ساڈے گھراں چ تھیاں وی نے نا تے اسی انہاں دے وی نام غلام فاطمہ رکھے نے، غلام زہرا رکھے ہے۔ اور میں اللہ دی بارگاہ چ عرض کیتی، میں کہ مالکا پتر 2 دیتے نہیں، ایک تھی بھی دے۔ اللہ نے دیتی، نوکری جو کرنے ہیں سرکار دی، جدو دیتی نا اللہ نے بیٹی، تو میں پھر علماء نے بھی پوچھیا، سارے نے پوچھیا، کوئی 11-12 نام سامنے آئے، تو میں اپنی بیٹی دا نام بھی گل زہرا رکھیا، کیونکہ ہے جو انہاں دی، اسی تے سارے غلام تے خدام تے نوکر تے کمی سرکار دی آل دے ہیں۔ ایک گل ذہن چ رکھنا، میں اس حدیث نو کوئی اپنے مقصد واسطے استعمال نہیں کر رہا۔ سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَمَن مَاتَ حُبِّ آلِ محمد مَاتَ شہیدہ وَمَن مَاتَ بُغْضِ آلِ محمد مَاتَ کافرہ۔ فرمایا جڑا میری آل دی محبت فوت ہو گیا انہوں مردہ نہیں آکھنا، وہ شہید ہو گیا ہے۔ اتھے نمازی حاجی روزے دار دا ذکر کوئی نہیں، صرف انہاں نال محبت دی بات یقینی ہے۔ حضرت جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ فرماؤں نے، صحیح مسلم شریف دی حدیث ہے، سرکار نے فرمایا 60 سال دی عبادت ایک پاسے، اس عبادت دے اندر حب آل محمد نہ ہوئی تے رب چاک تے منہ دے اتے مارے گا۔ اگر نمازاں روزے حج زکات وچ کمی بھی رہ گئی تے رب معاف کر چھڈے گا۔ ادھروں پاسا کمزور نہیں ہوئے، ادھروں پاسا کمزور نائی ہوئے گل تے کرنی پینی ہے۔ عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا، بھول نہ جانا، بھول نہ جانا، بھول نہ جانا، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، ارے دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل نال پیار کرنا ہے۔ اچھا گل ذہن چ رکھنا، اے جڑے لوگ قبر دے ڈراوے دیندے نے نا، انہاں چ کوئی صداقت کوئی نہیں جے، قیامت والے دن انہاں بھی تانوں کوئی نہیں نظر آنا، اور کوئی بچاوے نہ بچاوے، قیامت والے دن محمد دی بیٹی ضرور بچائے گی۔ تسی آکھو گے مولوی صاحب کو دلیل بھی دے دیو نا، تو میں بیٹھے ہی دلیلاں دین واسطے ہیں۔ امام حاکم نیشہ پوری
ایڈا وڈا بزرگ ہے امام بخاری نے جڑی اپنی کتاب وچ حدیثاں نہیں نہ ذکر کیتیاں رکھیاں سن وہ امام حاکم نے اٹھائیاں تے اپنی کتاب دے اندر درج کیتیاں امام بخاری دے پائے دی کتاب ہے بخاری شریف دی المستدرک الصحیحین یعنی ساریاں حدیثاں ہی صحیح نے کوئی ضعیف نہیں مولا علی راوی نے ہولی بولو مولا علی دے نام تے مولا علی دے نام تے بھی نہیں بولے تو پھر میرا خیال ہے بھی تسانو اپنا اپنا جڑا نا جی کوئی احتساب کرنا چاہیے یار اسی علی دے نام تے بھی نہیں بولے تے اسی بولنا کدوں وہ جڑا مولا علی دے نام تے نہیں بولے انہیں کدوں بولنا ہے آپ تو احتساب کریں نا جی اسی نواز شریف صاحب کو پوچھ دے پے ہیں یہاں جی پیسے کتوں آئے فلیٹ کتوں آئے نیب والے سوال نہیں کرتے ہوں شباز شریف صاحب کو لوگ کر دیں نا سوال تو تمہیں اپنے آپ کو پوچھنا چاہیے زہرا دے پتران دا صدقہ کھا کے زہرا دے شوہر نال بغض تے نہیں نہ رکھیا جا سکتا الحمدللہ تسی سارے حب علی والے بیٹھے ہو آؤ جانی گرامی توجہ کر دے جانا مولا علی راوی نے مولا علی راوی نے مولا علی راوی نے امام مشکات نے بھی ذکر کیتا ہے امام مرقات نے بھی ذکر کیتا ہے امام طبرانی نے بھی ذکر کیتا ہے جناب امام ترمذی نے بھی نقل کیتا ہے حدیث پاک میں کڑی حدیث ہے عزیزان گرامی میں پیش کردہ جانا مولا علی راوی نے سرکار صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے قیامت کا دہاڑا ہوگا عاطف غیبی تو آواز آئے گی اے میدان معاشر والو اکھاں بند کر لو گردنا چھکا لو اونی دیر تک اکھاں بند رکھنیاں نے گردنا خم رکھنیاں نے جنی دیر تک محمد دی بیٹی فاطمہ نہ گزر جائے اور کڑی کیفیت دے اندر میرے آقا دی بیٹی تشریف لے آ رہی ہے 70,000 فرشتہ سجے لے 70,000 فرشتہ کھپے لے 70,000 ہورا اندے نے 70,000 ہورا پچھے نے اے جناب والا پروٹوکول دے اندر میرے آقا دی شہزادی تشریف لے آ رہی ہے اے جناب والا جدو اللہ اعلان فرمائے گا اے میدان معاشر والے نگاہاں نو جھکا لو اکھاں بند کر لو جدو سرکار گل سن کے میرے آقا امام الانبیاء بھی اوتھے موجود سن جناب آدم تو لے کے جناب محمد مصطفیٰ تک 1,24,000 کمو بیش سارے انبیاء اوتھے موجود ہون کے میدان معاشر دے اندر ایک گل سوچنا بھی سمجھنا بھی نہ کہ اوتھے تو میں نہ ہوئے گا اسا سارے موجود ہوں گے انبیاء دے الگ مقام ہوں گے ساڈے الگ مقام ہوں گے اسی گناہگار کسے نقرے لگے ہوں گے اور اللہ کو معافی دے طلبگار ہوں گے مولا اسی بڑے گناہ کیتے نے دنیا کے اندر رہ کے بڑیاں خطاواں کیتیاں نے لیکن گل سننا مسلمان بھائیو اوتھے کسے مولوی نہیں بچانا اسے کسے محدث نہیں بچانا کسے مفکر نہیں بچانا سیدہ انج بجلی دی تیزی دے نال گزر جان گیاں جدو اللہ اعلان فرمائے گا میرے محمد اعلان کرن گے عرض کرن گے اللہ دی بارگاہ دے اندر مولا پیو تے دھی دا کوئی پردہ نہیں اج میں بھی نگاہاں جھکا لواں کیا اے جدو سرکار اللہ دی بارگاہ دے اندر عرض کرن گے اللہ فرمائے گا سونیا جس کیفیت دے اندر اج تیری بیٹی فاطمہ آ رہی ہے کتے دیکھیا نہیں جانا او کیڑی کیفیت مسلمان بھائیو اج دوویں ہاتھ بلند ہون گے سیدہ فاطمہ تے زہرا دے انہاں دونوں ہتھاں تے امام حسن مصطفیٰ دا خون لوٹا کرتا جناب امام حسین دا خون لوٹا کرتا جناب علی اکبر دا خون لوٹا کرتا جناب عباس علمدار دا خون لوٹا کرتا جناب اولو محمد جناب ابو بکر عمر عثمان جناب ابو بکر عمر عثمان مولا علی دے بیٹے نے اور جناب حضرت عباس علمدار دے ویر نے انہاں دے کرتے ہون گے انج کر کے اللہ دی بارگاہ دے اندر لے کے کرتے پیش کرن گیاں سیدہ اور کرن گیاں مولا اج میرے لالا دے خون دا انصاف فرما اج میرے لالا دے خون دا انصاف فرما اللہ فرمائے گا فاطمہ اج منگ کی منگنی ہے اج منگ کی منگنی ہے تیرا رب تینوں عطا فرما دے گا حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا اللہ دی بارگاہ دے اندر عرض کرن گیاں مولا میں اونی دیر تک راضی نہیں ہونا جنی دیر تک میرے باپے دی گناہگار امت نو معاف نہ کی نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ
سیدہ راضی ادو ہونا ہے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ہر غلام جڑا ہے نا وہ جہنم میں جو کٹ کے تے اللہ نے جنت عطا نہ فرمائی. عزیزاں نے گرامی سیدہ او وے جن دے بارے شیخ سادی نے فرمایا الہی بحق کے سارے آکھو الہی بحق کے بنی فاطمہ کہ برقول ایمان کنی خاتمہ اگر دعوتم رد کنی ور قبول منو دست و دامان آل رسول. ترجمہ نہ کرا کون ہے سیدہ عزیزاں نے گرامی کون سیدہ ہے حیا کے ماتھے کا تاج زہرا کچھ نہیں ہوگا انشاءاللہ. حیا کے ماتھے کا تاج زہرا وفا پرستی کی لاج زہرا حیا کے ماتھے کا تاج زہرا وفا پرستی کی لاج زہرا کسی کی بیٹی کو نہ ملا ہے ملا جو تجھ کو ہے راج زہرا حیا کے ماتھے کا تاج زہرا حیا کے ماتھے کا تاج زہرا وفا پرستی کی لاج زہرا. اچھا توجہ کرنی ہے جدو فاطمہ دی عمر ہوئی نا 5 سال دی کنی سارے بولو کنی تو انہوں پتہ ہے بچپن دے اندر اگر ماں ٹر جائے نا تے تیاں نو بڑی تکلیف ہوتی ہے خاص کر بیٹیاں بیٹے تے چلو گزارا کر لیں دے نا تیاں کیوں گزارا کرنا ماں تو بنا. سیدہ خدیجہ الکبریٰ دا جدو وصال ہون لگا نا 2 دن پہلے سیدہ دے وصال تو میرے آقا صلی اللہ علیہ وسلم دی گودی دے وچ فاطمہ بیٹھی ہے. توجہ اب میرے وال ویکھنا ہے اے جڑے گھر دے وچ اپنیاں بیویاں دی بے حرمتی کردے نے نا گانا کڈدے نے تے خرافات بولدے نے ذرا توجہ کرن. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے نا ان کر کے گودی چ بٹھایا فاطمہ نے پیار کری جا رہے ہیں ان کر کے نا چہرے تے ہاتھ پھیری جا رہے ہیں تے پیار کری جا رہے ہیں. فرماندے نے میرا دل بر جانی میرا سونا پتر فاطمہ تو میرے جگر دا ٹکڑا ہے شفقت کر دے پنے انجنا نالی حضرت خدیجہ الکبریٰ 4 پائی تے پیچھیاں نے تے سخت بخار ہے. فرمایا فاطمہ تیے میرے قریب آمیں نا قریب گئیاں تے عرض کی تھی اماں جی حکم ہوئے کیوں بلایا جے میں نے اللہ اکبر کبیرہ. حضرت سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ نے جدو بلایا نا کول سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ کول گئیاں تے جا کے عرض کر دیا نے اماں جی حکم ہوئے. فرمایا ان کر پترا اپنے بابے کولو جڑی مزمل والی چادر تیرے بابے اتے نہیں رہی ہوندی جب منگ کے تے لیا میرا دل کردہ ہے کہ آخری ویلہ ہے میرا اور مینوں اس سے چادر دے اندر کفن دیتا جائے. جدو فاطمہ نے گل سنی نا تے اکھا جو آنسو آگے رون لگ پئیاں عرض کر دیا نے اماں ایویں دی گل نہ کر جان دی گل نہ کر اماں تیرے بعد فاطمہ دا کیویں گزارا ہوئے گا سارے نالوں چھوٹی شہزادی ہے تے لاڈلی بیٹی ہے. ایک گل جدو آ کے سیدہ فاطمہ نے اپنے بابے دی بارگاہ درخواست کی تھی نا کہ بابا اماں آندھی ہے اپنی کالی مزمل والی چادر عطا فرماؤ مینوں میرے مصطفیٰ دے جملے سن تے اپنے واسطے مسکن اور راہ ہدایت بنا لے نہ جملیاں نو. میرے آقا نے فرمایا فاطمہ تیے تیری ماں نے تے اج مزمل دی چادر منگی ہے نا اگر محمد دے جسم دا ماس بھی منگ دی تے محمد اپنے جسم دا ماس بھی لا کے دے دیتا. عارف کھڑی رحمت اللہ کے تعالیٰ نے آپ نے قلم اٹھائی آپ نے فرمایا ہجر تیرا پانی منگے
راج ہجرت راج ہجرت راج ہجرت راج او پانی منگے تے میں خون نہ دے دینا جی کر دے تمہیں کول بچھا کے میں دردی پرانے چھینا جی کر دے تمہیں کول بچھا کے میں دردی پرانے چھینا فرمایا اگر محمد دے جسم دا ماس بھی منگ دی نا تے اج محمد اپنے جسم دا ماس بھی لا کے دے دیندا او بستی کاٹھیاں وچ بیٹھ کے تے حضور دا میلاد سنن والے ہو اپنی بیوی دا حیا کریا کرو تو یہ آکھنا مولوی صاحب ماں دا حیا سنیا سی بیوی دا کدا حیا بیوی نال محبت کریا کر ان دی وجہ پتہ کی ہے میرے مصطفیٰ نے فرمایا کل قیامت والے دن میاں اور بیوی نو انج سامنے کھڑا کیتا جائے انج اللہ فرمائے گا گل کر بھئی اور اللہ عورت دے حق وچ کھڑا ہوئے گا کہ دے حق وچ بولو تو صحیح اوتھے زبانہ نہیں چلنیاں تیرے سارے اعضاء چلنے ہیں سمجھ لگی کہ نہیں تسی زبان نال نہیں بول سکنا توڑے ہاتھ بھی بولن گے انگلیاں بھی بولن گیاں اکھاں بھی بولن گیاں توڑے لب بھی بولن گے سارا کچھ حرکت کرے گا زبان بند ہوئے گی اللہ عورت دے حق وچ کھڑی ہوگا پتہ اللہ فرمائے گا ہاں بی بی گل کرے نہ تینوں کی شکایات سن ہن بی بی جدوں انبار لا دے گی شکایتاں دا بی بی کی آکھے گی بی بی دے سارے اعضاء ہی بولن گے جسم دے بندیاں دے بھی بولن گے بندہ ہوں دے خلاف بولے گا وہ دے خلاف بولے گی قیامت دا دیاڑا ہوئے گا ہاتھ بن کے عرض کرنا اس پلے بن کے جملے نو میرے نو لے جا بیوی دا احترام کریا کر اے سمجھیا کر کہ اس واسطے احترام پیا کرنا کہ سیدہ فاطمہ الزہرا دی کنیز ہے اس واسطے حیا کریا کر کہ انہوں عزت ملی ہے سیدہ فاطمہ الزہرا دا صدقہ اور ایک گل ذہن چ رکھی میں کاٹھیا صاحب دی تھی دا حیا کراں کاٹھیا صاحب میرا حیا کرن گے میں چودھری دی تھی دا حیا کراں چودھری میرا حیا کرے گا میں عالم دی بیٹی دا حیا کراں عالم میرا حیا کرے گا میں پرائم منسٹر پی ایم سی ایم پریزیڈنٹ انہاں دی تھیاں دے حیا کراں میرا حیا کرن گے تو محمد دی تھی دا حیا کر محمد کل قیامت والے دن تیرا حیا کرن گے اتنی ہو سکتا قرآن دا فیصلہ ہے حل جزاء اللسانی اللہ لسان